اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دیر تک کوئی بندہ پختہ ایمان والا نہیں ہو سکتا. کتنی دیر تک فرمایا جب تک اپنے ماں باپ نالوں اپنی آل اولاد نالوں پوری کائنات نالوں بڑھ کے میں محمد دے نال محبت نہیں کر لیندا. اللہ اکبر. آپ سونے محبت کر پاک پیغمبر علیہ السلام دے نال آپ پیار کر پاک پیغمبر علیہ السلام دے نال رب کعبہ دی قسم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جنہ محبت اندر اخیر کر دیتی ہے اپنا تن من قربان کرنا پیا تے کر دیتے اپنی جان و مال لٹانی پئی تے قربان کر دیتی ہے پر پاک پیغمبر علیہ السلام من محبت دا عملی ثبوت پیش کیتے. میں چاند ایک مثالاں پیش کر کے اجازت چاہواں گا. غور کری سونے امیرا توجہ کرنا ذرا. میرے پاک پیغمبر علیہ السلام نے کلمہ توحید کا اعلان کر دیتے. پاک پیغمبر علیہ السلام نے جدو لا الہ دی تلوار لہرا دیتی ہے جڑے میرے نبی نو صادق تے امین کہندے سن او میرے نبی دے جان دے پیاسے بن گئے. او میں صدقے توحید دا اعلان کر کے محمد نے بھونڈان دی کھکھر ہلائی. یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی. کیوں اے ساڈے معبودان دا بے ادب جمعے لئی پھر دئی کو خدا دی خدائی. میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو کلمہ توحید کا اعلان کر دیا مکے والے میرے نبی دے جان دے پیاسے بن گئے میرے محبوب دی جان دے ویری بن گئے. رب کعبہ دی قسم میرے پاک پیغمبر دے دیوانے نے بھی میرے نبی نال محبتاں دی آخیریں کر چھڑیاں نے. غور کری قرآن کہندا کل ان کان آباؤکم آبناؤکم اپنے ماں باپ قربان کرنے پہ کر دیتے ہیں اولاداں کرنی پیاں قربان کر دیتی ہے مال و دولت تجارت چھڑنی پہ چھوڑ دیتی ہے. پوچھے گا دلیل کی ہے میرے پاک پیغمبر نو مکے والے چرستے دے اندر مار دے گئے. جا کے کسی نے دسن والے نے سیدنا صدیق اکبر نو دسیا اے ابو بکر صدیق جس نبی دا کلمہ پڑھیا مکے والے نو چرستے اندر ماری جاندے نے. اللہ اکبر. قربان جاواں او تجارت جدا ذکر قرآن نے کیتا. اللہ اکبر. لاگے تسی دے خسارے کولو ڈر دے ہو. حضرت ابوبکر صدیق نے دکان کھلی چھڑ دیتی ہے او کاروبار چل گئی چھڑ دیتا دوڑ کے مکے دے چوک دے اندر آندے نے. آ کے ویکھیا لوگ میرے پاک پیغمبر نو مار رہے نے. سیدنا صدیق اکبر میرے محبوب دے اوپر ڈگ پیندے نے فرماندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ. اللہ اکبر. قربان جاواں سیدنا صدیق اکبر. واہ صدیق تیری عظمت دے کیا کہنے. سب تو اول کلمہ پڑھیا
ہونے یار پیارے آیت دلیل منگی نہ کوئی نہ عذر گزارے گل کیتی نہ فضول گل کیتی نہ فضول منیا مدنی رسول حبدار وکھرا ابو بکر صدیق نال نبی دا رفیق سونا یار وکھرا نبی کیتی تصدیق میرا ساتھی شفیق جی دا پیار وکھرا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دے اوپر گر جاندے نے مکے والے میرے نبی نو چھڈ دتے تے سیدنا صدیق اکبر نو پکڑ لیندے نے مار مار کے بے ہوش کر دیندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اللہ اکبر غور کریو سونے میرا توجہ کری ذرا اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی مار مار کے بے ہوش کر دیتا جاندا ہے انہاں دے قبیلے والے اوندے نے آ کے اٹھا کے لے جاندے نے اللہ اکبر اللہ حضرت ابو بکر صدیق دی والدہ ام خیر ہاتھ اندر کر کے دودھ دا پیالہ پکڑیا ہوا ہے ہاتھ دے اندر نبیز دا پیالہ پکڑیا ہے شہد پکڑیا ہوا ہے پتر دے سرانے کھڑی ماں تے ماں ہی ہویا کر دیے اللہ اکبر اللہ حضرت ابو بکر صدیق بے ہوش پے ہوئے نے تھوڑی دیر تو بعد اکھاں کھولیاں ماں کہندی ہے صدقے جاواں میرے پترا دودھ پی لے میرے پترا نبیز پی لے شہد کھا لے تیرے جسم دیاں توانائیاں بحال ہو جا حضرت ابو بکر صدیق فرماندے نے امی مینوں اے دس میرے محمد دا کی حال ہے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم غور کری سونے ویرا ماں ام خیر کہندی پتر مینوں تے کوئی علم نہیں ہے تو بندیاں دا سہارا لے کہ میرا صدیق دار ارقم دے اندر پہنچے ہے میرے پاک پیغمبر نے ویکھیا میرا صدیق آئے تے زخم نال چور ہو کے آئے میرے محبوب فرماندے نے صدیق مینوں پیغام دے دیندا تیرا محمد آ جاندا ابو بکر صدیق فرماندے نے سونیا پروانے کو چراغ بلبل کو پھول بس صدیق کے لیے خدا کا رسول بس سونیا محبوبہ او میرے جسم اندر توانائیاں دودھ تے شہد نے بھی پیدا نہیں سی کرنیاں جیڑیاں توانائیاں تہاڈے مکھڑے ویکھن نال رب نے پیدا کر دتیاں نے جڑیاں رب نے ہن توانائیاں پیدا کر دتیاں نے غور کری سونے میرا کون صدیق ہے پاک پیغمبر ہجرت والی رات مکہ چھوڑ کے نکلے نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیوان ہے اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی غور کری سونے میرا توجہ کری ذرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیوان کدی میرے محبوب دے اگے ہوندا کدی پیچھے ہوندا میرے پاک پیغمبر فرماندے نے صدیق یار اج اگے تے پیچھے کیوں ہوندے ہو حضرت ابو بکر صدیق فرماندے نے سونیا جدوں میں اگے جانا وا دل اندر خیال اگوں تہاڈے تے کوئی وار کرے تے میں صدیق دا سینہ حاضر ہو جاوے اگر میں پھر خیال ہوندا کتے کو پیچھوں نہ وار کر دے سونیا میں دوڑ کے پیچھے آ جانا وا اللہ اکبر اللہ سونیا جے مینوں نقصان پہنچیا کلے صدیق دا نقصان ہوئے گا اگر تہانوں نقصان پہنچیا تے پوری امت دا نقصان ہوئے گا صدیق دی جان جاندی چلی جائے سونیا تہانوں حرف تک نہ آئے کیوں النبی اولا بالمؤمنین من انفسہم اے مومنو نبی نال محبت کرنی ہے تے اپنی جان نالوں ود کے کرنی ہے
کیوں بھی جان نالوں ود کے محبت کرنی ہے. غور کرے جو اللہ اکبر غور کرنا توجہ کرنا. اللہ اکبر جے بات اپنے دل و دماغ تے منعکس کر لو. کسے لمحے یاد کرو گے اس فقیر نے. اللہ اکبر میں آخر تے آ کے پوائنٹ دے جاؤں گا, شاید میری تیری زندگی تبدیل ہو جائے. اللہ اکبر غور کرنا. میں دوجے دروازے تے لے کے چلا. اے کون ہے؟ اینو عمر کہندے نے, اینو عمر بن خطاب کہندے نے, اینو فاروق اعظم کہندے نے. کون ہے جدے بارے میرے نبی نے ہاتھ اٹھا دیتے فرمایا اللہم اعز الاسلام بعمر بن خطاب. اللہ سونے اسلام نو عزتاں دے دے, اللہ عمر بن خطاب عطا فرما دے. اللہ اکبر. اللہ مدنی دی دعا ماندا بن اثر عمر آیا, او در کھول کے کعبہ دے, در کھول کے کعبہ دے. فاروق لقب پایا, در کھول کے کعبہ دے. فاروق لقب پایا, جس مدے تھانتی سکے دریا, جس مدے تھانتی سکے دریا, خط لکھ کے چلائے نے اصحاب پیمبر دے. رب شان ودائے نے رضی اللہ عنہم دے. رب تاج پھبائے نے اصحاب پیمبر دے. کون مرے؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے کو لوگ کسی نے پوچھا عمر تیرے دل دی خواہش کی ہے؟ حضرت عمر فرماندے نے زمانہ جہلیت دے اندر دل دی خواہش سی نعوذ باللہ نبی محمد دی گردن تان تو جدا کر کے 100 اٹھاں دا مالک بن جاواں. فرمایا زمانہ جہلیت دے اندر میرے دل دی خواہش سی. عمر اج مسلمان ہو گئے تے اج کی خیال نے؟ حضرت عمر فرماندے نے اج دل دی حسرت اے وے پوری دنیا تے اسلام دا پرچم لہرا جائے. اللہ اکبر. او عمر میرے مصطفیٰ دے سامنے بیٹھے ہوئے نے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے عمر دس تینوں میرے نال کتنا کو پیار ہے, کتنی کو محبت ہے. حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے سونے ساری دنیا نالوں ود کے محبت ہے. میرے پاک پیغمبر فرماندے عمر اپنی جان نالوں بھی ود کے پیار کرنا ہے. حضرت عمر ایک باری سختی اندر آ جاندے نے, فرمان لگے نہیں سونے جان نالوں ود کے تے پیار نہیں کردا. میرے نبی فرماندے نے عمر مینوں اللہ دی قسم جدے ہاتھ اندر میں محمد دی جان ہے, جنی دیر تک بندہ اپنی جان نالوں ود کے میں محمد نال محبت نہیں کرے گا رب نو ایمان دی ڈگری نہیں عطا فرماندے. قربان جاواں میرا عمر فاروق رضی اللہ تعالی فرماندے نے سونیا میں اپنی جان نالوں بھی ود کے محبت کرنا. میرے نبی فرماندے نے الآن الآن عمر ہوں تو حق ادا کیتا, ہوں تو پکا مومن بنے. اللہ اکبر. غور کر سونیا میرے نبی دے او یار نے جنہاں نے اسلام نال محبت کر دیا, میرے پاک پیغمبر علیہ السلام نال پیار کر دیا, اپنی زندگیاں دی پرواہ نہیں کیتی, اپنی جاناں دی پرواہ نہیں کیتی. ایتھے بس نہیں آ میں تینوں پاک پیغمبر دے تیسرے یار دے دروازے تے لے کے چلا. اے کون ہے؟ انہاں نام عثمان ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوانہ عثمان ہے. میرے نبی کنی محبت کردے نے تے عثمان میرے نبی نال کنی محبت کردا ہے. غور کری سونے میرا توجہ کری میرا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گھر اندر بیٹھے ہوئے نے. امی عائشہ فرماندی ہیں میں کول بیٹھی ہوئی ہاں. میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوانہ حضرت ابوبکر صدیق آئے نے. فرماندی ہیں دروازہ کھڑکیا کون ہے؟ آواز آئی سونے ابوبکر صدیق. میرے نبی فرماندے اندر آ جا. حضرت ابوبکر صدیق اندر آئے نے. پھر دروازہ کھڑکیا کون
آقا جی عمر بن خطاب آئے آقا فرماندے نے عمر اندر آ جا امی ایسا فرماندی نے تیسری مرتبہ دروازہ کھڑکیا کون ہے آقا جی میں عثمان میرے پاک پیغمبر نے اجازت نہیں دیا میرے محبوب چار پائی تو اٹھ کے بہ جاندے نے اپنے کپڑے درست فرمائے نے فرمایا عثمان اندر آ جاؤ حضرت عثمان اندر آئے گل بات کیتی تے واپس ٹر جاندے نے میرے پاک پیغمبر دی بیوی امی ایسا فرماندی ہے میرے کو رہا نہیں گیا میں کیا آقا جی میرے ابو آئے نے تی ہوں بیٹھے رہے ہو عمر آئے نے ہوں بیٹھے رہے ہو مگر عثمان آئے نے تی اپنی حالتاں تبدیل کیوں کی دیا دے میرے نبی فرماندے نے ایسا تو سمجھی نہیں ہے جس دا حیا کریں دے فلکان دے نوری سارے جس دا حیا کریں دے فلکان دے نوری سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کرے پھر کیوں نہ حیا کرے پھر سرتاج انبیاء دا رتبہ خدا ودایا عثمان باحیا دا عرش بری تے چرچا غنیاں دے بادشاہ دا رتبہ خدا ودایا عثمان باحیا دا عثمان میرے نبی نال کتنی محبت کردا ہے میرے پاک پیغمبر علیہ السلام صلح حدیبیہ تے بیٹھے نے فرماندے نے عثمان جاؤ میں تینوں اپنا سفیر بنا کے مکے وال توڑنا حضرت عثمان مکے دی طرف جاندے نے اللہ اکبر اللہ مکے والے کہنے لگے عثمان سات بسم اللہ تیری ایتھے جائیداد تیرا گھر بار رشتہ دار نے آپ بیت اللہ دا طواف کر زمزم پی جناب حجر اسود تے پوچھے لے صفا مروہ دی سائی کر تینوں کوئی رکاوٹ نہیں تیرے واسطے کھلے عام اجازت نے قربان جاواں میرا عثمان میرے نبی نال کنی محبت کردا ہے النبی اولا بالمؤمنین من انفسهم اللہ اکبر اپنی جان نالوں ود کے عثمان نے محبت کی دیے مکے والے کہندے عثمان تینوں جانوں مار دیں گے نبی دا نام لینا چھڑ دے حضرت عثمان کی فرماندے نے میں سرکار جے نہ ہو سن میں نہ طواف کر سا مکے والے میرا نبی حدیبیہ تے تڑپدا رہ جائے میں طواف کرا گل بندی نہیں ہے سرکار جے نہ ہو سن میں نہ طواف کر سا سرکار نال جی سا سرکار نال مرسا پیارے دے دل دے اندر سوہنے دے دل دے اندر کیڑا قدر مصطفیٰ دا رتبہ خدا ودایا عثمان باحیا دا قربان جاواں حضرت عثمان نبی اللہ تعالی بھی صدق دے گا لوگو محبت کرے آدھے نبی نال تے اپنی جان تو ود کے کرے آدھے اللہ اکبر آیت قرآن گرا لوندا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها غور کریو سونے میرا توجہ کری ذرا محبت کر ان ساری چیزیں نالوں بڑھ کے میرے مصطفیٰ دے نال کر پیار کر میرے پاک پیغمبر علیہ السلام دے نال کر ماں باپ آڑے اندے نے چھوڑ دے نمو پوچھیں گا دلیل کیے حضرت سعد رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوان ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے. غور کری سونیا توجہ کر میرے ول ذرا. اللہ اکبر. اللہ ماں نو گھر اندر پتا چلیا میرا پتر کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. ماں نے دھوپے منجی ڈالیے اپنے سر دے بال کھلار دیتے نے. اللہ اکبر. اللہ کہن لگی وے سعد اگے معاشرے اندر گل عام ہے. سعد اپنی ماں دا خدمتگار بنے, اپنی ماں دا اطاعت گزار بنے. جڑے لوگ تیری عزت کردے سن جو لوگ تینوں ذلیل کر چھڈن گے. اللہ اکبر. تے سعد فرماندے نے اماں گل کیے وجہ کیے پتر نبی محمد دا کلمہ چھڑ دے میں روٹی بھی کھا لواں گی, میں دھوپے اٹھ کے چھان تے بھی ٹر جاواں گی. نبی محمد دا کلمہ نہیں چھڈے گا تے میں بھی ضد تے بیٹھی ہاں. حضرت سعد نے کی گیا غور کری قرآن دی آیت دا ترجمہ دے. کل ان کان آباؤکم ماں پیو جاندے ٹر جائے پر سونا نبی نہ جانے پائے. حضرت سعد فرماندے نے سعد کے آ سن مانی میری تو 100 واری مر جائے 100 واری مڑ زندہ ہوے تے مینوں کلمہ ہی پڑھ دے پاوے. ماں دی محبت چھڈنی گوارا کر لئیے پر نبی نال غداری نہیں کی تھی. کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم. غور کری سونے میرا اتھے ہی بس نہیں. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. صحابہ اکرام نے محبت اندر انتہا کر چھڈیے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دیوانے نے میرے نبی نال پیار اندر انتہا جان دینی پئی قربان کر لی. اللہ اکبر. غور کرنا میرا آتے نے ایک اور صحابی دے دروازے پہ لے کے چلائے. کون ہے اینو بلال بن رباح کہندے نے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام بار گئے. بلال بکریاں بیچار میں. میرے پاک پیغمبر فرماندے نے یار کو بکری لے کے آ میں دودھ پینا چاہنا. جی بکریاں دودھ دین والی نہیں نے. میرے نبی فرماندے ہو جی بکری لے آ بنے کبھی دودھ دیتا ہی کوئی نہیں. میرے پاک پیغمبر دے سامنے کلیلی لے آ کے کھڑی کر دینا. میرے محبوب نے اللہ دا نام لے کے کان تے ہاتھ پھیرے رب نے تھوڑا اندر دودھ پیدا فرما دیتا. میرے نبی فرماندے لیا کو برتن لے کے آ. جنگل ویرانے اندر برتن کی تھا ایک چھوٹا جہا پتھر جس کے اندر تھوڑا جہا گڑا پکڑیا وہ اندر بکری چوئی. میرے محبوب نے پیتا بلال نو پلائے. میرے نبی فرماندے نے بلال جاننے میں کون جی میں تے نہیں جاندا. میرے نبی فرماندے نے میں اللہ دا سچا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بلال کہندے دودھ برتن اندر اتردا پیا سی تے ایمان میرے سینے دے اندر اتردا پیا سی. اللہ اکبر. غور کری سونے میرا توجہ کری ذرا. اے بلال اپنے گھر اندر جاندا معبد خانے اندر پہنچا جتے امیہ بن خلف نے مجسمے بنا کے رکھے نے. انہاں دے قریب جاندے انہاں تے تھوکاں سٹنیاں شروع کر دیندے. لوگاں شکایتاں کیتیاں تیرا بلال تیرے معبوداں دی توہین کردے. اللہ اکبر. جڑے وڈیرے لوگ ہوندے نے احسان کر کے تانا بڑی چھیتی مار دینے. حضرت بلال نو سامنے کھڑیاں کر کے کہندا امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن اج پتہ پایا میں. حضرت بلال اگو آہو پکار دا نام محمد والا کالج ٹھار دا.
حضرت بلال رضی اللہ تعالی نے اللہ اکبر لا غور کری ذرا گج بجا کے امیہ دے سامنے گل کیتی فرمان لگے امیہ پوچھ پوچھ بت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے زندگی گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پالی پڑھ لیا کلمہ دلوں مدنی سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم تے معاملہ کی بنے ہیں اور ریت تے پتھرائیوں تے پھرن گھسیٹ دے بدن تے داغ پہ گئے جویں پھول نے چھیٹ دے درد مند دل ویکھ اکھیاں پہ میٹ دے پر ترس نہ کھاوے ہرگز ٹولا کفار دا نام محمد والا میرے نبی تک اطلاعاں پہنچیاں سونیا بلال نو مارا ماریاں جا رہی ہیں میرے نبی فرماندے نے صدیق جا بلال نو میرا سلام عرض کری نال میرا ایک پیغام بھی دے کے آویں میرے محبوب دے سے حضرت بلال دے سرانے سیدنا صدیق اکبر آ کے کھڑے نے حضرت ابوبکر صدیق فرماندے نے بلال پاک پیغمبر نے تیرے نام سلام عرض کیتے اللہ اکبر نال ایک پیغام بھی دیتے میرے نبی فرماندے نے بلال کلمہ آہستہ آواز نال پڑھ لیا کر حضرت بلال فرماندے نے صدیق میرے محبوب نو کہہ دیا جو جنی دیر تک میں اونچی آواز نال کلمہ پڑھ کے نہ دے سینے اندر اگا نہیں لا دیندا میں بلال نو سکون ہی نہیں ملدا اللہ اکبر اللہ مارا برداشت کی دینے پر میرے نبی دی محبت اندر آنچ نہیں آن دیتے النبی اولا بالمؤمنین من انفسہم ایتھے ہی بس نہیں میرے پاک پیغمبر دا مکے والے نے رسولی تے لٹکا چھڑے اللہ اکبر اللہ سارا مکہ اس پاس دے قبیلے جمع نے میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوانہ رسولی تے لٹکا ہوئے کوئی آ کے تلوار دے جنا زخم لاؤں دے کوئی نیزے دیا نوکا پہ مار دے کوئی تیر پہ مار دے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ دا جسم زخمان دے نال چورے میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوانہ زخمان دے نال لڑالے اللہ اکبر ایک ظالم بول کے کہنے لگا اے خبیب تیرے دل اندر خیال تے آندہ ہوئے گا کاش اج تیری جگہ تے تیرا نبی محمد ہوندا تیری جان تے بچ جاندی اللہ اکبر اللہ کون خبیب جدے صاحب دا ترجمہ کرنے والے نے جو کیتا لستو والی ہی نہ اقتل مسلم حضرت خبیب رضی اللہ تعالی فرمان دے لی سوا جا ونج مدینے جا کے دیں سنیہا میرا مکے والے آنسولی دیتا و یار خبیب اج تیرا تے محبوبہ میں قتل نہیں کیتا میں چوری نہیں کیتی میں زنا نہیں کیتا اس جرم کی پھاوے لاواں کیوں تیرے سنگ لایا کیوں میں ایکو لب پجھندا اے قصور خطائیاں تے نام تیرے تو اے مخبر نبی اولا نام تیرے تو اے محبوبہ لکھ ہوئے جندوارا اے کترا کترا قطرن میرا اے کترا کترا قطرن میرا میں تد بھی مول نہارا کل ان کا نا آباؤکم و ابناؤکم
وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله. انہاں ساری چیزاں دی محبت نالو نبی نال محبت کرنی دے. غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام احد دے میدان دے اندر نے 5 انصاری صحابی میرے پاک پیغمبر دا دفاع کرتے ہیں. انہاں وچوں ایک صحابی میرے پاک پیغمبر علیہ السلام دا اللہ اکبر. غور کری سونے ویرا توجہ کرنا ذرا. میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے. کھبے پاسوں تیر ہوندا کھبے پاسے دوڑ کے ہو جاندے نے. سجے پاسے تیر ہوندا سجے پاسے آ جاندے نے. حضرت زیاد بن سکن رضی اللہ تعالی انہاں دے جسم تے کوئی ایسی جگہ ہی نہیں بچی جتھے تیراں دے نشان تلواراں دے نہ ہون. آخرکار حضرت زیاد بن سکن زخماں دے نال چور ہو کے زمین تے ڈگ پیندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام دے قریب ہوندے نے. میرے محبوب دے قدماں دے اندر اپنا سر رکھ دینا ہے. میرے پاک پیغمبر فرماندے نے زیاد کی معاملہ سونے گلستان میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے. نکل جائے جا تیرے قدموں کے نیچے یہی دل کی خواہش یہی آرزو ہے. سونے محبوبہ دل دی حسرت میں تمہارے قدموں انتظار دے آخری ساز. النبی اولا بالمؤمنین من انفسہم. مومنان نبی نال اپنی جان نال ود کے محبت کرنی چاہیے. اللہ اکبر. لا اولاد دی کوئی پرواہ نہیں. قبیلہ بنو دینار دی عورت آئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام غزوہ دے اندر نے. اللہ اکبر آ کے پوچھ دیے دسو میرے پاک پیغمبر علیہ السلام کتنے نے. اللہ اکبر اطلاع دینے والا اطلاع دیندہ بی بی تیرا خامد اس دنیا میں چھوڑ کے تر گیا ہے. کہندی میں پاک پیغمبر دا پوچھیا تسی میرے خامد دی اطلاع دیندے ہو. اگے گئی دوسرے بندے نو مل دیے. دسو پاک پیغمبر کس حالت دے اندر نے. بی بی تیرا بھائی اس دنیا میں چھوڑ کے تر گیا ہے. کہندی میں پاک پیغمبر دا پوچھیا تسی میرے ویر دی اطلاع پہ دیندے ہو. تیجے بندے نو مل دیا نے. پاک پیغمبر کس حال اندر نے. کہندے نے بی بی تیرا بیٹا اس دنیا میں چھوڑ کے تر گیا ہے. اللہ اکبر. اللہ کہنے لگی میں پاک پیغمبر دا پوچھنی ہے تسی بیٹے دی فوتگی دی اطلاع دیندے ہو. اتنی دیر میرے پاک پیغمبر دے خیمے دے کول پہنچی میرے نبی دے چہرے تے نظراں پئیاں. اللہ اکبر. کہندے کل مصیبت بعد قدر. سونے میدان چو چلی کتے خامد دی شہادت دی خبر کتے بیٹے دی شہادت دی خبر کتے ویر دی شہادت دی خبر سی. سونے تہاڈے مکھڑے تے نظراں پئیاں نے. اللہ نے سارے دکھ دور کر دیتے نے. النبی اولا بالمؤمنین من انفسہم. اللہ سونے محبت کریو جی. ساڈیاں شادیاں پاک پیغمبر دے فرمان دے مطابق نہیں. نعرہ مارنے حرمت رسول پہ جان بھی قربان ہوئے. اللہ اکبر. پتر دی شادی آوے تے کنجر خانے تو بغیر صبر نہیں کردا. میرے ویر غور کر ذرا توجہ کر کہ پاک پیغمبر دی محبت دا دم بھرنا تے حقیقی مانے اندر محبت کریا کر. اے نہ کیا کر صدقے جانیاں قربان جانیاں. گل منن دی واری آوے تے ملتان جانیاں. ادوں بھی پاک پیغمبر دی گل نو مقدم رکھیا کر. کسی ایرے گیرے دی گل پیچھے نہ چلیا کر. رب کعبہ دی قسم میرے نبی دی سنت نو تو اپنا لے. حدیث میں سنان لگے ہاں من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. ترجمہ میری تیری زبان دے اندر آقا دیا جن نے اپنائیاں سنتا جنتا آقا دیو نال ہوئے گا. کیوں بھی لینے چاہتے ہو جنت
اس بندے دی عظمت دے کیا اتنے کو وزیر اللہ دے کول گھر لے لے بھولیا نہیں سماندا فلان دے قریب میرا مکان ہے اس بندے دی عظمت دا کیا کہنا جنوں جنت بھی ملے تے نال گوانڈ ملے تے آمنہ دے نال دا ملے اس کی عظمت دے کیا کہنے آقا دیاں جنیں اپنیاں سندا جنتاں کی آقا دے نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا آقا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چل جا بلال ہوئے گا آقا دیا جنہیں اپنائیاں سنتا جنتاں چے آقا دیو نام ہوئے گا جب رب نفسی دے پکارے ہون گے تھاؤں تھائی کمب دے پیسارے ہون گے تھاؤں تھائی کمب دے پیسارے ہون گے رب دے پیارے لاڈلے حبیب نو امت دا ادومی خیال ہوئے گا آقا دیا جنہیں اپنائیاں سنتا جنتاں چے آقا دیو نال ہو صداقت فکر سنتے رب کیا سنتے رسول نال پیار کر لے کیوں بھی کرنا ہے پیار کے نہیں کوئی اس مجمع اندر ایک بندہ اٹھ کے آگے آج تو بعد داڑھی نہیں مناواں گا انہیں پتہ لگ جاندہ ہے محبت دا صحابہ نے محبت کی تھی مصطفیٰ نال کیوں بھی بولو تو صحیح یار میں نے کہنڈا ہو گیا صرف میں نے کی تھی محبت انہوں نے جاناں دی پرواہ نہیں کی تھی مالاں دی نہیں کی تھی یار اسی پاک پیغمبر لئے ساڑھے نال شیخ نہیں جنگے جڑے گرو نانک دے پیچھے لگ کے داڑھی نہیں مناوندے یار سارے نبیاں دے چہرے تے داڑھی سانو داڑھی دا چہرہ چنگا نہیں لگدا اج لگ جاندا پتہ محبت رسول دا ایک بندہ مینوں چاہیے جڑا اٹھ کے اعلان کرے اج تو بعد میں داڑھی نہیں انہیں محبت دا پتہ لگ جاندا ساڈا محبت رسول میں جان بھی قربان ہے جو ہو نہ اس کے مصطفیٰ تے زندگی میں فضول لے پھرنے ہیں کھوکھلے دعوے تانتے اس کی ذلت و ذلالت پریشانی دی زندگی بسر کر رہے ہیں کیوں ساڑھی زبان تے کچھ اور ہے ساڑھے سینے اندر کچھ اور ہے ساڑھا قول فیلک جیسا نہیں غور کیجئے سنتے رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا کر لے سراندہ جام تینوں مل پیننو پینان والا آمینہ دلال ہوئے گا آقا دیا جنہیں اپنائیاں سنتا جنتا چھے آقا دیو نال ہوئے گا